اے قرآن ساڈے پلے رہن دیندا کچھ نہیں، یو لاج وساونا شروع کیتس، کوئی پیر سر پٹیندا تھا گچی لا دیندا ہے، کوئی حضرت اتاویں لگدا تھا رگڑا کٹ دیندا ہے، کوئی اچے تویز والی قبر کھلی ہوندی ہے تا سارے نو سارے نو بھن مروڑ کے تروڑ دیندا ہے، نہ چھوڑے جنڈی نو، نہ چھوڑے کنڈی نو، نہ چھوڑے حضرت دیاں نیازاں نو، نہ چھوٹی یارویں شریف نو، نہ وڈی نو، نہ بارویں تے نہ تیرویں نو، نہ ریوڑی نو، نہ تلونگڑی نو، نہ کڑاکے نو، نہ پھلے نو، نہ اچھاڑ نو، نہ پاڑ نو، نہ پاڑ نو، نہ مال نو، نہ ملنگ بگھار نو، نہ چھوٹے وڈے آر نو، نہ پار نو، نہ یار نو، جیڑا ہی منہ کٹ دے سارے دے اتے لا دا رمبا چلا دیتا، بادشاہ ساڈی تے جھگی نو بھی اگ لگ گئی، ساڈی کلی بھی سڑ گئی، ساڈے گوگے ہی بند ہو گئے، براتاں ہی گئیاں، ساڈے رٹھوئے ہی گئے، ساڈیاں پراتاں تے پرٹوٹیاں، ساڈیاں ہولیاں دیوالیاں، ساڈیاں تیرویاں چودویاں، چھوٹی یارویں شریف تے وڈی یارویں شریف، سارے نو اڑنگ بڑنگ کر چھوڑیا سو، کسے نو اپنے تول تے نہیں ران دیندا، کدے تے آکھی کھلوتا ہوندا ہے، لا یخلقون، توجہ ہے، لا یخلقون، او ساری دنیا دے نبی تے ولی تے پیر فقیر، سارے غوث کتب ابدال مخدوم ڈوم، دولے مولے ارلے پرلے چھوٹے وڈے، سارے نوری ناری، لو انا اولکم و آخرکم، انسکم و جنکم، ابتنکم و زارکم، اجدرکم و زارکم، ابدرکم و اکاکم و اکواکم و ازکاکم و ازلاکم و عبداکم، اولاکم و اجملکم و اکملکم، اکھلکم و اصالکم و ازباکم و نصباکم، چھوٹا تے وڈا تے کالا تے بگا، اچا تے جھکا تے سجا تے کھبا، نوری تے ناری تے حجری تے شجری، جنگلی تے کوہی تے روہی تے موئی، اپنا پرایا تے عربی تے اجمی، عرشی تے فرشی تے لیلی تے لطمی، رفضی تے حکمی، حقیقی تے مانی، کالا تے گورا تے سجا تے وڈا، چھوٹا تے بڑا، کائنات دا کائنات دا کوئی ایک ایک ذرے کلو لا کے بڑے تو بڑے تک، لا یخلقون شیئا، ایک مکھی دا سر وگڑے ہوئے نو بناون دی طاقت وی کوئی نہیں رکھ